نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نال پیار کرن والے ہو، نبی پاک دی محبت لے کے آن والے ہو، پیار رسول پاک نال کیویں کرنا ہے؟ حضرت زید بن حارثہ بچپن دے اندر ایک آزاد خاندان دے فرد سی، لیکن ایک قافلے والیاں نے حضرت زید بن حارثہ نو اغوا کر لیا، اغوا کر بن حارثہ نو اغوا کر لیا، اغوا کر کے مکہ پاک دے بازاراں دے اندر حضرت زید بن حارثہ نو بیچ دیتا۔ جدو حضرت زید بن حارثہ وکدے وکاندے مکہ پاک دیاں گلیاں دے اندر آئے نے، مکہ پاک دی گلی دے اندر آئے، جدو مکہ دے بازاراں دے اندر حضرت زید بن حارثہ آئے، سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے زید بن حارثہ نو مکہ دی گلیاں دے وچوں خرید لیا، غلام بنا لیا، نوکر بنا کے گھر لے کے آئیاں نے۔ حضرت زید بن حارثہ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے غلام بن کے آپ دا کم کر دینے، دن رات آپ دی خدمت کر دینے۔ پھر او بھی ویلا آ گیا جدو حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا نکاح نبی پاک دے نال ہویا۔ اسلام دی پہلی زوجہ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ جدو آپ دا نکاح میرے محبوب دے نال ہویا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت چ گئیاں نے، سونیا میں حاضراں پر میرے نال ہے بچہ جس دا نام زید ہے، سونیا میں تھانو دینا چاہنیا، سونیا تھوڑی مرضی ہے، اس بچے کو جویں مرضی کم لیندے رہو۔ واہ مدینے والیا، میرے حبیب نے بچے ولوے کے فرمایا، اوے بچیا جا تو کی یاد کرے گا، پہلے وکدا وکاندا کدی کسے بازار دے اندر، کدی کسے منڈی دے اندر، کدی کسے گلی دے اندر تینو لوگ خرید دے رہے، پر جدوں میرے کول آ گیا ہے، جا بچیا میں تینو آزاد کرنا وا، جا چلا جا واپس کر چلا جا، میں تینو آزاد کرنا وا۔ بچے دیاں اکھاں وچوں آنسو نے، بچہ کہندا ہے سونے آئے پہلے جانا سی یا نہیں سی جانا، پر جدوں تھانو ویکھ لیا ہے سونیا ہن جان دے سکنا وا، پر تھوڑا در و دولت چھوڑ نہیں سکدا، اب واپس نہیں جاؤں گا۔ طبیعت ٹھیک ہے تو سبحان اللہ بول سکتے ہیں، میں واپس نہیں جاواں گا۔ کسی عاشق نے قلم اٹھایا کہندا ہے جے تو وکیا عشق بازار بھی نہیں، جے تو چڑھیا اتے دھار بھی نہیں، ایڈا سستا سودا پیار بھی نہیں، ایڈا سوکھا لبدا یار بھی نہیں۔ نبی پاک نے فرمایا جانا چاہتے ہو تو چلے جاؤ، کہندا ہے سونیا نا نا ایڈا سستا سودا پیار بھی نہیں، ایڈا سوکھا لبدا یار بھی نہیں۔ کئی جنگل گاڑے پیندے نے، کئی دوزخ لنگنے پیندے نے، جیڑا بن کے عاشق سکھ ڈھونڈے ان دی قسمت وچ دیدار بھی نہیں۔ نبی پاک نے فرمایا جانا ہے تو چلے جاؤ، سونا نہیں جا سکتا، دل دتیاں باج نہ پیار ملے، سر دتیاں باج نہ یار ملے، جے ایس ملو بھی مل جاوے اے تو سستا ہور وپار بھی نہیں۔ کچھ سمجھ نہ آوے لوکانو او کاندے نال شہید کرے، ڈٹھی یار دے ہاتھ تلوار بھی نہیں، پر اندہ خالی جاندہ وار بھی نہیں۔ ڈٹھی یار دے ہاتھ تلوار بھی نہیں، اندہ خالی جاندہ وار بھی نہیں۔ میرے حبیب نے فرمایا اوے غلام جا واپس جانا چاہنا ہے چلا جا،
میں تینوں آزاد کرنا وا کہندا ہے سونے آئے پہلے دن رات گھر دے خیال ویکھدا سی کدوں واپس گھر ماں دے کول جاواں گا جدوں واپس گھر اپنے باپ دے کول جاواں گا سونے آئے جنہاں نے تھانوں ویکھ لیا ہن واپس جا کے کی کرنا ہے نبی پاک نے فرمایا زید اگر یہی گل ہے زید اگر یہی گل ہے تے سن لے اج تو بعد زید بن حارثہ نہیں ہے زید بن محمد تو ہے زید بن محمد ہے نبی پاک نے زید کو اپنا بیٹا بنا لیا واہ زید واہ تیری قسمت نو تیری عظمت نو سلام پیش کرنے آ جنوں پتر نبی پاک بناون او زید اے آسانی دے نال جناب والا اے موقع آسانی دے نال نہیں مل دے بڑیاں بڑیاں تکلیفاں برداشت کر دے رہے جناب والا بڑیاں بڑیاں تکلیفاں اٹھان دے رہے او بھی ویلا گیا حضرت زید دا بھائی مکے پاک دے اندر آیا تجارت واسطے حضرت زید جناب والا نبی پاک نے فرمایا زید جاں بازار دے اندر سامان لے گیا حضرت زید مکے دی گلی دے اندر سامان لین گئے نے ادھروں چچا بھی جناب والا تجارت واسطے مکے دیاں گلیاں دے اندر آیا جدوں چاچے نے ویکھیا اے میرا بھتیجا تے زید عمر ہو گئی اس دی ماں بھی روندی رہی اس دا باپ بھی روندا ہے ساڈا پتر پتہ نہیں وکدا وکاندا کدھر چلا گیا پتہ نہیں زندگی دے اندر دوبارہ پتر نے ملنا یا نہیں ملنا اولاد والے او اے تا ماں باپ ہی جان دے نے اولاد کتنا انمول تحفہ ہے اے تے پتر دی گل ہے جدوں بیٹی جوان ہو کے گھروں الوداع کرنے آ پتہ بھی اے دھینے واپس ملن واسطے آیا تے کرنا ہے باپ بھی لک لک کے روندا ہے ماں بھی لک لک کے روندی ہے سونیا اے تیرے فیصلے نے بچپن تو لے کے اولاد نو پال دے رہے پر جدوں اولاد جوان ہوئی ہے جدوں ساڈی بیٹی جوان ہوئی ہے اوے اولاد والے ہو کوئی دھی بھی گھروں باہر کنڈن والی ہے پر جدوں شریعت نے حکم دیتا لوگو اپنی بیٹی نو عزت دے نال گھروں رخصت کرنا ہے ہن جناب والا باپ بھی جناب والا جدوں دن رکھے جاندے نے باپ بھی لک لک کے روندا ہے ماں بھی لک لک کے روندی ہے چند دناں تو بعد ساڈی بیٹی نے جناب والا مہمان بن جانا ہے چند دناں تو بعد بیٹی نے جناب والا مہمان بن کے آیا کرنا ہے پھر پتہ نہیں کدوں آئے یا نہ آئے پھر پتہ نہیں بھرا گھر دے اندر داخل بھی ہون دین یا نہ ہون دین پھر پتہ نہیں جناب والا دوبارہ موقع ملن یا نہ ملن جناب والا بچپن تو لے کے جوانی تک بچی اپنے ماں باپ دے نال رہندی ہے جناب والا ماں باپ دے نال نخرے تے ناز اٹھان دیئے اے تا بیٹی نے واپس ملن بھی آنا ہے اللہ نہ کرے کدی کسے تے برا وقت آئے کدی کسے دا پتر جناب والا گھر تو جدا ہو جائے ماں باپ تو جدا ہو جائے پتہ بھی نہیں ہے ساڈا پتر کتھے گیا ساڈا لال کتھے گیا جناب والا جدوں اچانک خبر مل جائے گھر والیاں دے کی تاثرات ہوندے نے پورے رشتہ دار مل کے پتر نو لے کے آندے نے اوے آنا تیری ماں بھی تیرے واسطے دن رات روندی ہے تیرا باپ بھی تیرے لئی دن رات روندا ہے جلدی آنا ادھروں پتر دی بھی خواہش ہوندی ہے جنہ جلدی ہو سکے ماں باپ دے قدماں دے نال لگ جاواں زید بن حارثہ دا جناب والا چچا آیا جناب والا زید نو ویکھیا اے تے میرا بھائی دا پتر ہے اے تے میرا بھائی دا پتر ہے حضرت زین سامان خرید کے جدوں واپس نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ویڑے دے اندر گئے جناب والا آپ دا چچا جلدی دے نال واپس گیا جا کے کہندا ہے اے زید دے ماں باپ تھانوں مبارک ہوئے جیڑے پتر واسطے تسی دن رات روندے ہو پتر تھانوں مل گیا ماں کہندی ہے اپنے شوہر نو اے میرے سر دے تاج جلدی کر لے مینوں اپنے پتر
पुत्र नू मिला दे हुण मेरे तो रिहा नहीं जांदा मैं अपने लाल नू मिलांगी अपने लाल नाल प्यार करांगी अपने लाल नाल मुहब्बत अपने लाल नाल मुहब्बत करांगी ज़ैद बिन हारसा जनाबे वाला हजरत हारसा जनाबे वाला अपना सारा माल सारी जायदाद सारी तजारत दी जमा कुंजी इकट्ठी करके एक गठड़ी बन लई मां कहंदी है जान ते लगा वे थोड़ा जिहा माल मेरे कोल भी है पता नहीं मेरा पुत्र किंदे कोल है हो सकदा है ओ डिमांड करे इन्ना माल लगेगा इन्नी दौलत लगेगी ते पुत्र नू देवांगे पर ओ ए नहीं ना जानदे ओ महबूबे खुदा दे कोल पुत्र है ओ नबी पाक दे कोल पुत्र है हजरत जनाबे वाला हारसा निकले ने गठड़ी बन लई नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे गुलामों मक्का पाक दी तरफ जा रहे चाचा भी नाल दस्तक दिती है ज़ैद दरवाजा खोलिया कहंदा आउण वाले ओ कौन हो अब्बा दी अखां विचों आंसू आ गए अब्बा कहंदा ऐ ज़ैद मैनू पहचानना मैं तेरा बाप आया वा मैं तेरा परदेसी बाप आया सदियां बीत गईयां साल बीत गए दिन रात तेरे राह वेंदे रहा कदों साडा पुत्र आएगा कदों साडा पुत्र आएगा ज़ैद जनाबे वाला ज़ैद बिन हारसा ने बाप और पुत्र गले लग के रोंदे पे ने हिचकियां लग गईयां जनाबे वाला रोई जा रहे चाचा भी रो रहा इन्नी देर तक नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बाहर आए नबी पाक दे कदमां च रख के दौलत कहंदा सोहणिया मैं थानू नहीं जानदा तुसी कौन हो पर मैं ज़ैद दा बाप आया वा ज़ैद विकदा विकांदा गवाह हो गया सानू पता नहीं सी किधर है सोहणिया इनू लैण वास्ते आया सारी दौलत लैके आया थोड़े कदमां च रखने आ सोहणिया साडा पुत्र सानू दे दिओ जदों ज़ैद दी कन्नां ते आवाज़ आई है ज़ैद दो कदम पीछे हट गया ज़ैद कहंदा है अब्बा किवें दियां गल्लां करना है मेरे हबीब ने फरमाया है मैनू दौलत दी कोई लोड़ नहीं पुत्र तेरा है मैं पुत्र नू तेरे नाल सख्ती नहीं करांगा पुत्र तेरा है अगर अपनी मर्जी नाल जांदा ही ते ले जा मैं इनकार नहीं करांगा मैं रोकांगा नहीं दौलत दी गल करना है मैं दौलत लैण वाला नहीं मैं तां दौलतां वंडण आया वा जा मैनू ले जा मैनू दौलत दी लोड़ कोई नहीं जनाबे वाला बाप मुस्कुराया कहंदा ऐ ज़ैद आना चलिए तेरी बूढ़ी माँ तेरे राह भी वेखदी है तेरा इंतजार भी कर दिए जनाबे वाला ज़ैद कहंदा अब्बा जान सुन ले अब्बा जान सुन ले मैं ज़ैद बिन हारसा ठीक आ या ज़ैद बिन मुहम्मद ठीक आ अब्बा तेनू अजे भी पता नहीं चलिया मैं जिस बारगाह दे मैं जिन्ना दे नाल रह रहा वां ए बंदे आम नहीं है अल्लाह दे महबूब बंदे ने बाप ने क्या पुत्रा की कहना चाहना है कहंदा अब्बा जान मैं मिलन वास्ते आंदा रवांगा पर मैं नबी पाक नू छड़ के थोड़े नाल नहीं जा सकदा मैं मिलने के लिए आता रहूंगा लेकिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम को छोड़कर एडा औखा काम नहीं मैं कर सकता नबी पाक को छोड़कर नहीं जा सकता अल्लाहु अकबर औलाद किसको प्यारी नहीं होती और औलाद को माँ बाप प्यारे नहीं होते या नहीं होते ये तो नबी पाक सामने है ये तो नबी पाक सामने है जिन्ना ने यार दा मुखड़ा तक लिया जिन्ना ने यार दी सूरत तक लई जिन्ना ने यार दा मुखड़ा वेख लिया जनाबे वाला उन्हां दा मकाम है अज 1400 साल बाद मेरे वर्गा थोड़े वर्गा गुनाहगार बंदा जनाबे वाला जदों मदीने पाक जांदा है आखिरी सलाम सुनहरी जालियां दे सामने करदा है ते रो के कहंदा सोहणिया थोड़ा करम होया थोड़ी मेहरबानी हुई तुस अपने दर दी हाजरी नसीब फरमाई है पर सोहणिया मेरी औलाद भी पीछे है
میرا ماں باپ بھی پیچھے ہے, رشتے دار بھی پیچھے نے, پر مالکا مینوں اولاد دی لوڑ نہیں. چند دن اگر ہور مل جاندے تھوڑے قدماں نال لگ جاندا, چند دن ہور مل جاندے تھوڑا غلام بن کے رہندا, چند دن اگر ہور مل جاندے مسجد نبوی دی اندر نمازاں پڑھدا, ریاض الجنہ دی اندر نفل پڑھدا, جنت البقیع دی جناب والا سیر کردا, سیدہ فاطمہ الزہرا دے روزے مبارک تے جاندا, عثمان بن عفان دے روزے مبارک تے جاندا, حضرت امام حسن پاک دے روزے تے جاندا, کدی عمر پاک دیاں سنہری جالیاں ویکھدا, کدی عمر پاک کدی ابو بکر پاک رضی اللہ تعالیٰ عنہ دیاں سنہریاں جالیاں ویکھدا. پر جدو اوہی غلام میں نہ گناہگار اکھاں نال منظر ویکھیا ہے, آخری سلام کردے نے, جناب والا رو رو کے کہندے نے سونا میں جدا نہیں ہونا چاہندا, سونے ایو ہی تڑپ لے کے جانا وا, سانو بار بار مکہ پاک اور مدینہ پاک دی حاضری نصیب فرمائی. جناب والا جدو پردیس جو بندہ واپس آئے خوشی کنی ہوندی ہے, واہ کیڑا پردیس ہے جتھے مصطفیٰ دا ڈیرا ہے, واپس آن نو بھی دل نہیں کردا. جدو سامان لے کے بس دے اندر حاجی بیٹھدا ہے, شیشے دے قریب ہوندا ہے, گڈی مدینے پاک دیاں گلیاں دے وچوں نکل دی ہے, حاجی لوگ کہندے نے او شیشے ول ویکھو اجے بھی روزہ رسول دیاں جھلکیاں نظر آ رہیاں نے, بس دے اندر بھی نبی پاک دا روزہ نظر آ رہا ہے. بڑے بڑے عاشق لوگ جنہاں نو اپنے سامان دی پرواہ نہیں ہوندی, مدینے پاک ول منہ کردے نے, روندے نے تے یوہی کہندے نے یا مصطفیٰ خیر